اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، اج دی جس طرح کہ ٹائٹل ویکھ کے تہانوں پتہ چل گیا ہونا ویڈیو دا، اج the title آ کہ ڈاگ کی ڈیورمنگ کرنا کیوں ضروری ہے۔ بیسیکلی ہوندا کی اے، ایہہ اک کیڑے ہوندے آ، جس طرح کہ اک تہانوں ظاہری کیڑا نظر آندا، اوسے طرح ایہہ پیٹ دے اندر کیڑے ہوندے آ ڈاگز دے، جیہڑے کہ ایہنوں اندروں اندر کہہ لو کہ کھانا شروع کر، جیہڑی تسی خوراک پاندے آ۔ ایہدی سب توں اک مین علامت ہوندی اے ڈاگز دی اکھاں چ گدھ آ جانا، پانی آنا تے روٹی نوں جھپٹ کے کھانا۔ تسی روٹی پائی آ، اوہنے دوڑدا دوڑدا 1-2 منٹ وی نہیں لایا ہیگا تے اوہ فنش کر گیا۔ اس طرح دیاں بے شمار علامتاں نیں ایہدیاں جیہڑیاں کہ ویکھنے چ آئیاں وا۔ ایہہ تسی اگر کسے اچھی چیز نال ڈیورم کردے ہو تاں 2 توں 3 مہینے بعد تسی ڈاگ نوں ڈیورم لازمی کرایا کرو۔ اج دی ویڈیو چ تہانوں میں دکھاؤن لگا کہ تہانوں سیمپل چیک کراؤن لگا۔ ایتھے اپنے رات میں ڈاگ چھڈے سیگے، پتہ نہیں رشین نے کیتی آ یا دوسری جیہڑی ہیگی گلٹیر کتی اوہنے کیتی آ۔ تے اوہدی پوٹی دے وچ جنے کیڑے نظر آئے نا، اوتھے ہن میں اگانہہ بنھ دتی سی، مینوں یاد ہی نہیں رہیا۔ اوہدا پیر لگ گیا تے اوہ نظام تھوڑا جیہا خراب ہو گیا۔ بہرحال کہ نظر تہانوں صحیح آئے گا، تسی چیک کرو گے، تہانوں پتہ چلے گا کیڑے ہوندے کی۔ کہ اک اینی کو تھوڑی جیہی اوہنے پوٹی کیتی اے، جیہڑی تہانوں صرف انفارمیشن واسطے ویڈیو بنا رہیا واں کہ اینی کو جیہڑی اوہنے پوٹی کیتی، اوہدے وچ اینے کیڑے نکلے نیں، تے سوچو اوہدے اندر کنے کیڑے ہون گے۔ تے جیہڑے کہ اوہدی گروتھ نہیں ہون دینا۔ تسی قیمہ پاؤ، گوشت پاؤ، چاول پاؤ، جو مرضی پاؤ، اوہناں نے ایہدی گروتھ نہیں ہون دینی۔ تے لہٰذا اس کر کے تسی اپنے ڈاگ نوں ڈیورم لازمی کریا کرو۔ کوئی وی تہانوں ڈیورمنگ دی ملدی میڈیسن، کوشش کریا کرو کہ سپیشلی ڈاگز ریلیٹڈ جیہڑی ہووے، ایہناں واسطے بنی اوہ دیو تاکہ اوہدا رزلٹ اچھا آوے۔ بہرحال جے کوئی گاؤں دے وچ لوک رہندے نیں، کوئی زینٹل، ورماکس، البینڈازول فارمولے چ کوئی وی ملدی آ۔ تے جے کوئی شہرداری چ رہندے آ، پریفران، ڈرونٹال پلس، ایہہ سپیشلی جیہڑی اے گولیاں نیں ایہناں واسطے آ، ڈاگز واسطے آ۔ باقی تسی زینٹل، ورماکس ایہہ چیز لے لو۔ جے تہانوں ایہہ وی نہیں ملدی تے بیسیکلی سب توں اچھی ہوندی آ کالی زیری۔ کالی زیری ایہنوں کہندے، کالی زیری وی بولیا جاندا وا۔ ایہنوں تسی گھیو دے وچ پکا لو، تھوڑی جیہی گھیو دے وچ بھن کے تے تسی رات نوں اک چٹکی دے دیا کرو، اوہ وی ٹھیک آ۔ نہیں تے ہفتے بعد 1 چمچ چاولاں والا جیہڑا ہیگا، تھوڑی کوڑی ہوندی آ، گرم خشک ہوندی آ۔ بہرحال ایہہ کہ اوہدے نال تہاڈا اپنا گھیو دے نال تھندیائی آ جائے گی تے اوہنوں قبض وغیرہ وی نہیں ہوئے گی۔ سب توں بہتر آ کہ تسی اک چٹکی روزانہ رات نوں ڈاگ نوں کھلا دیا کرو، ایہہ وی بہتر آ۔ سکن توں لے کے ڈیورمنگ تک اوہدے سارے معاملات حل ہو جان گے۔ اوہدے پیٹ دے کیڑے، اوہدے چچڑ وغیرہ، پسو ہو گئے، کوئی خارش، الرجی، ایہہ ہر چیز کلیئر کر دے گی۔ تے نہیں تے فیر تسی ویکلی، ہفتے بعد یا 10 دن بعد 1 چمچ پورا اوہنوں کھلا دیا کرو تاکہ اوہدا پیٹ صاف رہوے، اوہدے اندرلے کیڑے مارے رہن۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھو، تہانوں اگے سیمپل چیک کراؤن لگا واں۔ جسٹ انفارمیشن ویڈیو بنائی اے دوستاں واسطے، اچھی لگی ہووے لائک کر دیو، سبسکرائب کر دیو تے دوستاں نال شیئر کر دیو کہ ڈیورمنگ ڈاگ دی بہت ضروری اے۔ خوراک گھٹ پا لو مگر ڈیورم اوہنوں ٹائم تے کرو تاکہ اوہدا پیٹ اندروں صاف رہوے۔ تسی اک روٹی وی پاؤ گے سادہ، اک پانی the glass وی دیو گے، اک تسی اوہنوں ددھ the glass پاؤ گے، اوہ وی اوہنوں رزلٹ ملے گا۔ تے اجازت دیو، ویڈیو نوں اینڈ تک ویکھو، فیر ملدے آں اگے اک ہور ویڈیو نال تہاڈے نال فیر۔ ایہہ جے دوستاں نوں نظر آ رہیا ہووے تے میں تہانوں چیک کروانا۔ دیکھو، ایہہ سفید سفید کیڑے نظر آ رہے تہانوں؟ ایدھر تے اگانہہ دا پیر آ گیا سی۔ ایہہ دیکھو، ایہہ چاول نما سفید سفید کیڑے جیہڑے نیں، نظر آ رہے سکرین تے تہانوں؟ ایہہ چیز ہوندی اے، صرف تہانوں انفارمیشن واسطے ویڈیو بنا رہیا واں۔ تے حالانکہ اینے کو اک دفعہ پاخانے دے وچ اینے کیڑے نیں کہ تسی گن نہیں سکدے ایہنوں۔ صحیح اے، جنے زیادہ کیڑے نیں اس ٹائم، تسی ایہنوں گنتی نہیں کر سکدے ایہدی۔ ایہہ دیکھو، ایہہ چیک کرو۔ اس کر کے ڈاگ دی ڈیورمنگ جیہڑی اے انتہائی ضروری ہوندی اے کہ اینی کو جگہ دے وچ اینے کیڑے، تاں سوچو جدوں ایہدے پیٹ چ ہون گے، ایہناں نے اوہدی کی گروتھ ہون دینی۔ تسی ایہنوں قیمے پاؤ، گوشت پاؤ، اوہنے اوہدی کوئی صحت نہیں ہون دینی ایہدی۔ ایہہ تہانوں انفارمیشن واسطے چیک کرا رہیا، ٹھیک اے، کیونکہ پتہ ہونا چاہیدا اک شوقین بندے نوں کہ ڈیورمنگ کی اے اور کیوں ضروری اے۔ دیکھو، ایہہ نظر آ رہیا تہانوں؟ آہ سفید سفید جیہڑے نیں آہ والے، تہانوں لگ رہیا ہونا کہ جس طرح چاول نیں، بہرحال ایہہ چاول نہیں ہیگے، ایہہ ایہدے پاخانے دے ذریعے، جیہڑے پوٹی دے ذریعے نکلے ہوئے پیٹ چوں کیڑے آ۔ ایہہ چیک کرو، ایہہ دیکھو، ایہہ وائٹ وائٹ جیہڑا نظر آ رہیا، I think آ جتھے، ایہہ سارے جنے وی نیں، ایہہ سارے اوہ کیڑے ہی نیں۔ اس کر کے ڈیورمنگ ضروری کریا کرو۔ پیٹ دے کیڑیاں واسطے کوئی نہ کوئی چیز لازمی دیندے رہیا کرو اپنے جانور نوں، تاکہ اوہدا پیٹ صاف روے، اوہدی صحت ٹھیک روے۔ آٹومیٹک ایہناں دے پیٹ دے وچ کتیاں دے کیڑے پیدا ہو جاندے آ۔ وارم ویسے وی کیڑے نوں کہندے آ، تے ڈیورمنگ بہت ضروری ہوندی اے۔ ویڈیو اچھی لگی ہووے، لائک کر دیو۔ تہانوں اج سیمپل چیک کراتا جے، ٹھیک اے۔ صرف انفارمیشن واسطے ویڈیو بنائی اے تاکہ دوستاں نوں پتہ چل جاوے ایہہ ہوندا کی اے۔